تحسین محمد، اقبال نے عنوان رکھا کہ تحسین محمد نوحہ روح ابو جال در حرم کعبہ، ایک اقبال عنوان رکھا۔ انہیں کہا کہ حضور کی جو تعلیمات ہے ان پر ابو جال کی روح نے آ کر حرم کعبہ میں فریاد کی، چیخیا اتھے آ کے، کیویں چیخیا؟ کہنا سینہ ما از محمد داغ داغ۔ اقبال اتوں گل شروع کی تھی، کہنے لگا ابو جال دی روح آئی حرم کعبہ وچ، تو انہیں کی کیا؟ سینہ ما از محمد داغ داغ از دم اورا کعبہ را گل شد چراغ۔ کہنے لگا اوئے رسول اللہ نے میرے سینے تے کڈے کڈے داغ لائے، ہائے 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 ہائے، کہندا اوئے حرم دا جڑا چراغ سی نا وہ بھی حضور گل کر دیتا۔ اے او دی روح اتنے اقبال کہندا نوحہ کر رہی، چیخو پکار کر رہی، نوحہ روح ابو جال در حرم کعبہ، کہندا سینہ ما از محمد داغ داغ، میرا حضور سینہ چھلنی کر چھڑے۔ اگے پھر کی کہندا ہے؟ از ہلاکے کیسر و کسرا سرود نوجواناں راہ ز دست ما ربود۔ کہنے لگا کی پوچھ دیو، اے کیسر و کسرا دی بربادی دیاں گلاں کر دین، اے تے میں برداشت کیتیاں، لیکن انہاں میرے ہتھاں وچوں جوان بھی کٹ کے لے گئے۔ اے ہی گل ہوئی لبیک دی، اے ہی گل ہوئی لبیک دی، سمجھ آئی؟ ایتھے گل ہوئی کہ لبیک دے نعرے نے ہر شے ہلا دیتی۔ کیسا امریکہ تے روس تے کفار دی ہلاکت دیاں گلاں تے لبیک کر دی نہ کر کے، اے کہندے نے ایتھے کی بنیا جی؟ ایتھے کی بن گیا؟ ہر بچہ کہندا لبیک، ہر جوان کہندا لبیک، ہر بڈھا کہندا لبیک، جنازیاں تے لبیک، عید تے لبیک، جمعوں تے لبیک، کلاں تے لبیک، چالیسویں تے لبیک، سائیکل تے جاندیاں لبیک، دکانوں تے لبیک، دفتراں وچ لبیک، اے کی بن گیا؟ کہندو چلو امریکہ دی ہلاکت دیاں گلاں تے کرن، لیکن پاکستان ہی کی بن گیا؟ اے کی بن گیا؟ بچہ بچہ کہندا لبیک یا رسول اللہ، اے او چیخیا۔ تے صدیاں بعد جدوں اسی حضور دا نام لیا تے اج اے چیخ پے۔